تقریر گفٹ بنا لو اور جویں عید تے لوگ اپنے پیاریاں نو کوئی جناب موبائل گفٹ کردہ ہے، کوئی خوشبو گفٹ کردہ ہے، کوئی عید کارڈ گفٹ کردہ ہے، آج دی تقریر ماں باپ تے گستاخاں نو تسی بطور گفٹ لے جا کے دینی ہے۔ ذرا توجہ نال گل سن دے جانا۔ اللہ اللہ ماں باپ نے جنت دووے، ماں باپ نے جنت دووے، اے پاک نبی فرما گئے، خدمت کیتی جنا، خدمت کیتی جنا جنتاں پا گئے، ماں باپ نے جنت دووے، اے پاک نبی فرما گئے، جیندیاں نال وفاواں کر لے۔ اگر ماں باپ زندہ نے اے اللہ دی بڑی وڈی نعمتی، اے انجدہ سایہ ہی ایک بری اٹھ جائے دوبارہ نہیں لبدا، اس واسطے تینوں وارننگ دیتی جا رہی ہے، جیندیاں نال وفاواں کر لے، جیندیاں نال وفاواں کر لے، مرم تو باپ دعاواں کر لے، جیندیاں نال وفاواں کر لے، مرم تو باپ دعاواں کر لے۔ اللہ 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 رحمت دعاں تے کر دے، اللہ رحمت دعاں تے ماں باپ تے، اللہ رحمت دعاں تے کر دے، رو کے عرض صداواں کر لے، سورنگی اکو گل، سورنگی اکو گل آبد مکا گئے، ماں باپ نے جنت دووے، اے پاک نبی فرما گئے۔ آمد پر اہلاً سہلاً مرحبا کہتا ہوں۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں قاری القرآن جناب قاری محمد بنیامین عابد صاحب تشریف لاتے ہیں، خطاب فرماتے ہیں قاری محمد بنیامین عابد صاحب، آپ اوقار برکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا، الحمدللہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم،
فَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ قُلْ مَا أَنفَقْتُم مِّنْ خَيْرٍ فَلِلْوَالِدَيْنِ سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی سلام اس پر کہ جس نے بے کسوں کی خبر گیری کی سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا سلام اس پر کہ ٹوٹا بوریا جس کا بچھونا تھا ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے او دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے ہیں دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تی جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور آج دے اس افطار پروگرام دا اہتمام کرنے والے اس مسجد دی انتظامیہ اہل محلہ نوجوان احباب امام و خطیب اور ساڑھے محترم بھائی اقبال صاحب اور دیگر اونا دے ساتھی نوجوان اللہ رب العزت سب دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے قرآن پاک دی جس آیہ مبارکہ دا کچھ حصہ میں اس وقت تساں دوستاں دی سامنے تلاوت کیتا ہے اللہ رب العزت نے اس حصے دے اندر والدین دی عزت والدین دی عظمت اور والدین دی خدمت دا ذکر فرمایا ہے والدین و اللہ تعالیٰ نے بڑا رتبہ عطا فرمایا ہے بڑی شان عطا فرمائی ہے بڑا مقام عطا فرمایا ہے والدین دی عظمت دا اندازہ تسی اس نقطے تو لگا سکتے ہو کہ قرآن پاک دے کئی ایک مقامات دے اللہ تعالیٰ نے اپنی عبادت نو اور والدین دی خدمت نو ملا کے بیان کیتا ہے تاکہ کائنات دے لوگاں نو عبادت سمجھ اندر آ جائے کہ اللہ دی عبادت تو بعد
اللہ دے حق تو بعد اللہ دی زمین تے سب تو بڑا حق ماں باپ دا حق ہے۔ اللہ دے بندیاں دے حقوق اندر سب تو پہلا حق اور سب تو عظیم ترین حق والدین دا حق ہے۔ اللہ سانو اے ادا کرن دی توفیق دے۔ اللہ تعالیٰ نے جڑا اپنی عبادت دے نال والدین دی خدمت نو ملا کے بیان کیتا ہے نا، اے دی ایک وجہ اور بھی ہے۔ عربی لغت اندر، عربی لینگویج اندر جڑا پیدا کرن والا ہوئے انہوں رب کہندے، اور عربی زبان اندر پرورش کرن والے اور پالن والے نوں اب کہندے۔ رب تو مراد اللہ دی ذات ہے تے اب تو مراد والدین دی ذات ہے۔ اللہ تعالیٰ نے مسئلے جوڑ کے تاں بیان کیتے نے تاکہ قیامت تک آن والے لوگانوں یہ بات سمجھ اندر آ جائے کہ دنیا دا قانون اور دستور ہے کہ ہمیشہ ہر شخص دا اب ایک ہی ہوتا ہے، ہر شخص دا باپ ایک ہوتا ہے۔ کسی بھی انسان دے دو باپ نہیں ہوندے، بلکہ ایک بہت بڑا جملہ ہے۔ اس جملے تے لڑائی ہو سکتی ہے، اس جملے تے قتل ہو سکتے نے، کسی نو ایک کہہ دے یہ بھی تیرے دو باپ ہیں۔ یہ دنیا دا قانون ہے کہ ہمیشہ انسان دا باپ ایک ہوتا ہے، ایویں اللہ دا قانون ہے کہ انسان دا رب بھی ایک ہوتا ہے۔ جویں کوئی بیٹا اپنی ابا جی دے سامنے کھلو کے کہے ابا جی تسی بھی ابا جی ہو تے فلانا بھی ابا جی ہے، تسی بھی والد محترم ہو تے فلانا بھی میرا والد ہے، تو ایسے بیٹے نو باپ نفرت دی نظر نال دیکھدا ہے، اور ایسے بیٹے نو باپ کدی بھی اپنے گھر وچ رکھنا گوارا نہیں کردا، اور ایسے بیٹے نو کدی بھی باپ معاف نہیں کردا۔ او جویں باپ دے سامنے کھلو کے بیٹا کہے کہ تسی بھی ابا جی ہو تے فلانا بھی ابا جی ہے، جویں انج دے پتر نو باپ معاف نہیں کردا، ایویں جڑا بندہ اللہ نو کہے اللہ جی چوڑیاں تسی بھی بھر دیو پر فلانا بھی گھٹ کوئی نہیں، تسی بھی رزق دیندے ہو تے فلانے تو بھی بڑا فائد لبدا ہے، ایویں انج دے بندے نو اللہ بھی کدی معاف کردا نہیں۔ او جویں بیٹا باپ نو کہے کہ میں تینوں بھی ابا مننا تے فلانے نو بھی ابا مننا، تے باپ کہے گا نکل جا میرے گھروں دفع ہو جا، میں تینوں دوبارہ اپنے گھر وچ داخل نہیں ہون دینا، ایویں جڑا بندہ کہے اللہ جی تسی بھی داتا ہو فلانا بھی داتا ہے، اللہ کہندے نے میں تینوں کدی جنت چ داخل نہیں ہون دینا۔ اللہ تعالیٰ والدین دی عزت کرن دی بھی توفیق دے، اور خالص ایک اللہ دی عبادت کرن دی بھی توفیق عطا فرمائے۔ آئیے قرآن پاک دی روشنی دے اندر والدین دی عزت و قدر اور اہمیت غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نادل ہون والا
اللہ دا قرآن بیان کر دے فرمایا قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا وبالوالدین احسانا۔ اللہ رب العزت فرما دینے اے میرے محبوب پیغمبر کائنات دے لوگاں نو اعلان کر کے بلا لو تعالو آ جاؤ جویں جھنگ دے غیور لوگاں اج دی صفداری دا اہتمام کیتا اشتہارات لگائے بینر چھپوائے فلیکس بنوائے اور لگا دیتے جناب پورے جھنگ دے اندر تھوڑی جی کم کر دیو آواز اللہ اکبر اللہ پورے جھنگ اندر لگوا دیتے اور لوگاں نو بلایا آ جاؤ اعلانات کر کے بلایا آ جاؤ ہن تسی آ گئے ہو تے ہن میں تانوں کہہ رہا وا تعالو آ جاؤ اتلو ما حرم ربکم علیکم میں بیان کراؤں اللہ تعالی نے تواڈے تے کیڑیاں چیزاں نو حرام قرار دیتا ہے فرمایا اللہ تشرکو بھی شیئا پہلے نمبر تے اللہ نے اس گل نو حرام کیتا ہے کہ تسی اللہ دے مقابلے دے اندر کوئی شریک کھڑا کرو اور دوسرے نمبر تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا والدین دی نافرمانی نو اللہ نے حرام کر دیتا ہے ماں باپ دا دل دکھانا کبیرہ گناہ ہے امی نو برا کہنا کبیرہ گناہ ہے ابے دا دل دکھانا کبیرہ گناہ ہے حضرات محترم یہ جڑی آیت ہے نا جڑی میں تواڈے سامنے پڑھی گے یہ کیڑی سورت دی آیت ہے یہ سورت دا نام سورہ الانعام ہے انعام عربی دی اندر ڈنگراں نو کیا جاندا ہے انعام عربی دی اندر چوپایاں نو کیا جاندا ہے اللہ تعالی نے والدین دی عزت دا مسئلہ سورہ الانعام اندر بیان کر کے کائنات دے لوگاں نو دس دیتا ہے جیڑا بندہ اللہ دی عبادت نہیں کردا والدین دی خدمت نہیں کردا وہ ڈنگراں نالوں بھی بدترین ہے وہ جانوراں نالوں بھی گندا بندہ ہے جیڑا بندہ ماں باپ دی عزت نہیں کردا ماں باپ دا قدر نہیں کردا اللہ اکبر اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اللہ اکبر اللہ فرمایا کائنات دے لوگو وعبد اللہ عبادت اللہ دی کرو تے قدر ماں باپ دی کرو عزت ماں باپ دی کرو احترام ماں باپ دا کرو خدمت ماں باپ دی کرو ایک کیڑی صورت ہے حضرات اے جڑی آیت میں پڑھی گے یہ سورہ النساء دی آیت ہے اللہ تعالی نے والدین دی عزت دا مسئلہ سورہ النساء اندر بیان کر کے کائنات دے لوگاں نو درس دیتا ہے والدین دی عزت کرنا کلا مرداں تے فرد نہیں بلکہ عورتاں تے بھی فرض ہے عورتاں نو بھی چاہیے اپنے ماں باپ دی عزت کریا کرن عورتاں نو بھی چاہیے اپنے ماں باپ دا احترام کریا کرن اللہ اکبر اللہ تیسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا
والدین احسانا اللہ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا وَقَضَى توجہ رکھنا گل درہ توجہ نال سن والیے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اے میرے محبوب پیغمبر تیرے رب نے فیصلہ کر دیتا ہے تیرے پروردگار نے قانون بنا دیتا ہے اللہ تعالیٰ نے آرڈیننس جاری کر دیتا ہے اللہ تعالیٰ نے ایک قانون لکھ کے تے قلم خشک کر دیتا کیڑا قانون عبادت اللہ دی ہوئے گی خدمت ماں باپ دی ہوئے گی ایک کیڑی صورت ہے یہ صورت دا نام سورہ بنی اسرائیل ہے حضرات محترم اللہ تعالیٰ نے والدین دی عزت دا مسئلہ سورہ بنی اسرائیل اندر بیان کر کے کائنات تے لوگاں نو دس دیتا ہے والدین دی قدر کرنا کلا تواڈے تے فرض نہیں تواڈے تو پہلیاں امتاں تے بھی فرض سی پہلیاں امتاں بھی ماں باپ دی عزت کریا کر دیاں سن پہلیاں قوماں بھی ماں باپ دا قدر کریا کر دیاں سن پہلیاں قوماں بھی ماں باپ دا احترام کریا کر دیاں سن سانو بھی قدر کرنا چاہیے سانو بھی اپنے ماں باپ دا احترام کرنا چاہیے اللہ والا بڑی پیاری گل کردا تے کی کہندا ہے ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے اچھی آکھو سبحان اللہ او بھائی جدو دا روزہ تسی رکھیا ہے ادوں دا ہی میں رکھیا ہے میں بھی تواڈے نال ہی کھولنا ہے تے میں بولی جانا تسی چپ بیٹھی ہو انج جویں ساری دم کران آئے ہیں ذرا محبت نہ کہو نا سبحان اللہ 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 ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں توجہ نال آج دی تقریر گفٹ بنا لو اور جویں عید تے لوگ اپنے پیاریاں نو کوئی جناب موبائل گفٹ کردا ہے کوئی خوشبو گفٹ کردا ہے کوئی عید کارڈ گفٹ کردا ہے آج دی تقریر ماں باپ تے گستاخاں نو تسی بطور گفٹ لے جا کے دینی ہے ذرا توجہ نال گل سن دے جانا اللہ اللہ ماں باپ نے جنت دوویں ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کیتی جنا خدمت کیتی جنا جنتاں پا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفاواں کر لے اگر ماں باپ زندہ نے اے اللہ دی بڑی وڈی نعمتی اے انج دا سایہ ہی ایک باری اٹھ جائے دوبارہ نہیں لبدا اس واسطے تینوں وارننگ دتی جا رہی ہے جیندیاں نال وفاواں کر لے جیتیاں نال وفاواں کر لے مرم تو بعد دعاواں کر لے جیتیاں نال وفاواں کر لے مرم تو بعد دعاواں کر لے اللہ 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 رحمت دعاں تے کر دے اللہ رحمت دعاں تے ماں باپ تے اللہ رحمت دعاں تے کر دے رو کے عرض صداواں کر لے سورنگی اکو گل سورنگی اکو گل عابد مکا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے
اللہ اکبر اللہ خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ کتنا اچھا مقام ماں باپ دا ایک مسئلہ سن لو پلے بن کے لے جاؤ میرا پیغام پورے چانگ دے ماں باپ دے گستاخاں تک پہنچا دیو ڈبل نیکیاں منڈ گیاں حضرات محترم مسئلہ نوٹ کر لو ایک عورت خوبصورت ہے ایک عورت حسین و جمیل ہے مگر وہ عورت کافر آئے او دنال تعلق رکھن دی اجازت سانو نہیں دلیل قرآن اندر فرمایا لا تنکحوا المشرکات حتی یؤمننا جنی دیر تک عورت مسلمان نہیں ہوئے گی تعلق جائز نہیں پرات تیرا ہوئے ماں جایا ہوئے اگر کافر سکے پران تعلق رکھنا جائز نہیں دلیل حدیث اندر غزوہ بدر دا موقع بدر دے قیدیاں دے اندر حضرت مصعب بن عمیر دا پرا آیا فرمایا نو ذرا کس کے بن لو ایدی ماں تو انو بڑے پیسے مل گے تیسری دلیل حضرات ذی وقار خامد کافر ہوئے مسلمان نہ ہوئے بیوی او دنال تعلق نہیں رکھ سکتی دلیل نبی پاک دی حدیث اندر میرے پیغمبر دی سیدہ زینب بیٹی دا نکاح ابو العاص نال ہویا سی میرے پیغمبر دے نبوت تو اعلان کرن تو پہلے دی گالے نبی پاک نے نبوت دا اعلان کیتا فرمایا سن ابو العاص اگر تو مسلمان ہوئے گا تے میری بیٹی دا نکاح تیرنال قائم رہے گا جے تو مسلمان نہیں تے میری بیٹی تیرنال تعلق نہیں رکھ سکتی تین گلنا سمجھ بچ آ گئیاں عورت خوبصورت ہے مگر کافر آئے تعلق جائز نہیں پر تیرا ماں جایا ہے مگر کافر ہے تعلق جائز نہیں خامد تیرا ہے مگر کافر ہے تعلق جائز نہیں لیکن شریعت کہیں دیگے تیری ماں کافر آئے تیرا باپ کافر ہے کافر ماں باپ دی عزت زمین تے تو کرے گا عرشہ تے تیرے تے کائنات دا رب راضی ہو جائے کافر کافر ماں باپ دی عزت کرنا ساڑھے تے فرد ہے حالانکہ کافر پرانل تعلق رکھنا جائز ہے نہیں لیکن ماں باپ دی ایڈی شان ہے ماں کافرہ ہوئے پھر بھی عزت کر باپ کافر ہوئے پھر بھی احترام کر دلیل کتھیا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات ذی وقار سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا والدے مگر کافر باپ کہندا میں تینوں قتل کرانگا حضرت ابراہیم کہندے نے ابا جی میں تانوں سلام کرانگا بے باپ کہندا بیٹا میں تینوں کروں کٹ دیواں گا حضرت ابراہیم کہندے نے ابا جی میں تانوں سلام کرانگا تے باپ کہندا پترا میں تینوں رجم کر دیواں گا تے حضرت ابراہیم کہندے نے ابا جی میں تانوں سلوٹ مارانگا پتہ لگا بیٹا باپ کافر بھی ہوئے وہ دا احترام کرنا ساڑھے تلادہ میں ماں کافرہ بھی ہوئے وہ دی عزت کرنا ساڑھے تلادہ میں ملزوم ہے تھوڑا جا ہو رکھے چلیے اللہ دے قرآن دی ایک اور اعتغار کرنا میں سورہ اللہ کاف پڑھ لگا ماں فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَ
حملته أمه كرها ووضعته كرها وحمله وفصاله 30 شهرا. اللہ فرماتے ہیں لوگوں میں رب تانوں وصیت کر اللہ وصیت کر رہے ہیں. اللہ فرماتے ہیں میں تانوں وصیت پیا کرنا وا. اللہ فرماتے ہیں میں تانوں تاکید پیا کرنا. اللہ کس گل دی؟ فرمایا بالوالدین احسانا. اپنی امی دا دل نہ دکھایا جے, اپنے ابو نو پریشان نہ کریا جے. اگے کی آکھیا فرمایا حملته امه کرہا ووضعته کرہا. فرمایا جڑی تیری ماں ہے نا انہیں تینوں بڑیاں تکلیفاں نال اپنے پیٹ اندر اٹھایا ہے. جنگ دے عباسیاں 2 کلو دا بٹا ہوئے بطور سزا تینوں کہہ دیتا جائے یہ بٹا ہر وقت تیرے ہاتھ وچ رہے گا. بیٹھنا ہے تے بٹا پکڑ کے, اٹھنا ہے تے بٹا پکڑ کے, لیٹنا ہے تے بدن اٹھا کے, آنا جانا ہے تے بدن اٹھا کے. حالانکہ 2 کلو کیڑا بدن ہے لیکن 24 گھنٹے بندہ اپنی نال 2 کلو وزن نہیں اٹھا سکتا. پھر من نہ ماں دا جگرا ہے جس ماں نے 9 ماہ تینوں اپنے بدن اندر اٹھائی رکھ گیا ہے. سفر کیتا ہے تینوں اٹھا کے, بیٹھی ہے تینوں اٹھا کے, چل دی رہی ہے تینوں اٹھا کے, لیٹ دی رہی ہے تینوں اٹھا کے. اگے فرمایا ووضعته کرہا. پھر بڑی مشکل نال تینوں جنم دیتا ہے, بڑی تکلیف نال تینوں جنم دیتا ہے. سیدنا حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ مطاف اندر بیٹھے ہوئے نے. ایک بندہ آیا آکے کہنے لگا ابن عمر میں اپنی ماں نو کندیاں تے چک کے پورا حج کرایا ہے, ہون تے میں اپنی ماں دی خدمت دا حق ادا کر چھڑیا ہے نا. تے سیدنا حضرت ابن عمر نے کی آکھی ہے الادب المفرد کتاب دی گالے جدے مصنف حضرت امام بخاری نے. اللہ اکبر اللہ. حضرت ابن عمر فرماتے نے کمڑیا ماں باپ دی خدمت دا حق ادا کرنا تے دور دی گالے, حجے تک تے تو اس تکلیف دا بھی حق ادا نہیں کیتا جڑی تیری ماں نے تینوں جنم دین لگیاں برداشت کیتی ہے. حجے تو اس تکلیف دا بھی تو حق ادا نہیں کر چھڑیا. اللہ فرمایا ووضعته کرہا. اگے کیا کیا ہے وحملہ وفصالہ 30 شہرا. دوسرے مقام تے آکھیا حولین کاملین کاملین. فرمایا بندیا تیری ماں نے تینوں 2 سال دودھ پلایا, 2 سال پلایا. ذرا توجہ رکھنا جڑی گل میں اگے کر لگا ماں ہن تک جنی تقریر میں کر لئیے کسے نے سنی کسے نے نہ سنی, کسے نے توجہ کیتی کسے نے نہ کیتی, کسے نے دماغ اندر بٹھائی کسے نے نہ بٹھائی. لیکن جڑی گل میں ہن کر لگا ماں اس گل تے ٹک لگ جانا ہے. جیڑا میری مجلس دے اندر ماں باپ دا گستاخ بیٹھا ہے, خاص کر امی دا گستاخ بیٹھا ہے, یا جو میری گل سن کے کرے جا کے تقریر تو بعد افطاری تو بعد اپنی ماں دے پیر پھڑ لبے گا تے جے ایک گل سن کے بھی ہوتا دل نرم نہ ہویا پھر میری ہاتھ بننے نے ہوتے کہ وہ میری تقریر جو نکل جائے اٹھ جائے انہوں کوئی فائدہ نہیں میری تقریر سنن دا. ذرا گل پلے بن لو, ذرا گل نوٹ کر لو. اللہ اکبر اللہ. فرمایا حولین کاملین. تیری ماں نے تینوں 2 سال دودھ پلایا. جنگ دے عباسیہ تیرے گلی دی اندر آوارہ کتے پھر دینے, تو گلی جو باہر نکلی ہے ایک آوارہ کتے نو آواز ماری ہے, وہ کتا تیرے قریب آ گیا, تو گمدہ جب برتن پکڑی ہے او دے وچ دودھ پا دیتا ہے, وہ کتا دودھ پین لگ پی ہے. شام نو بھی پلا, صبح بھی پلا, کل بھی پلا, پرسوں بھی پلا, چوتھ بھی پلا, 5 دن بھی پلا. ایک گلی دے آوارہ کتے نو 5 دن اپنے دروازے تے دودھ پلا دے. اللہ دی قسم وہ کتا تے ادب کرے گا, وہ کتا تینوں پہچان لے گا, وہ کتا تیرے احترام کرے گا. اوے میں
بیوے تے تیرا ادب کردا ہے ظالما پورے 2 سال ماں دا دودھ پی کے ماں نو گالیاں کڈنا تینوں رب کولو ڈر کیوں نہیں لگدا پورے 2 سال ماں دا دودھ پی کے ماں دی بے ادبی کرنا دس تینوں مالک تو ڈر کیوں نہیں لگدا پورے 2 سال ماں دا دودھ پی کے تے ماں نو کتی کہنا تینوں مالک تو ڈر کیوں نہیں لگدا جسی زبان چو 2 سال ماں دا دودھ پیندا رہے اس ماں چو ماں اس زبان چو کرنا اس زبان چو ماں دیاں بے ادبیاں کرنا زمین پھٹ کیوں نہیں جاندی تیرے تے آسمان تو پتھر کیوں نہیں برس جاندے تو اپنی اس ماں دی توہین کرنا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں کائنات دے لوگو ماں باپ دی عزت سکھ لاؤ ماں باپ دا قدر سکھ لاؤ ماں باپ دا مقام سمجھ لاؤ خصوصاً اپنی ماں دی عزت کریا کر اللہ والا کی کہندا ہے ماں ٹھنڈیاں چھاواں لوگو ماں ٹھنڈیاں چھاواں ماں ٹھنڈیاں چھاواں لوگو ماں ٹھنڈیاں چھاواں لگن نہ دیون پتراں نوے کدی بھی تتیاں ہواواں ماں ٹھنڈیاں چھاواں لوگو ماں ٹھنڈیاں چھاواں ماں دی شان اچیری لوگو وچ قرآن ہوا ہونے پڑھے نے سارے ماں دی شان اچیری لوگو وچ قرآن حوالے ماں کولوں دعاواں لیندے نے پتر کرماں والے ماں کولوں دعاواں لیندے نے پتر کرماں والے میری ماں تے ٹر گئی ہے میں کنوں دکھڑے سناواں ماں ٹھنڈیاں چھاواں لوگو ماں ٹھنڈیاں چھاواں اللہ کو اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار گل پلے بن کے لے جاؤ نوٹ کر کے لے جاؤ جڑی نفل نماز نا نفل نماز دی کنی شان ہے نفل نماز دا کتنا مقام ہے میرے پیغمبر فرماتے نے نفل نماز دی شان کہ آقا فرما دینے جڑا بندہ وضو کرے صحیح وضو کرے اور وضو کر کے آئے مسجد دی اندر 2 رکعت نماز پڑھے نماز اندر پوری توجہ اللہ وال رکھے جڑا بندہ 2 رکعت نفل نماز پڑھ کے رب کولو جو منگ لوے اللہ 2 نفلاں دی برکت نال جو منگے گا تا کر چھڑے گا نفل نماز دی ایڈی قدرے بلکہ ایک حدیث اندر انج آیا ہے فرمایا دنیا وما فیہا 2 رکعت نفل نماز جڑی ہے او دنیا وما فیہا دیاں ساریاں چیزاں تو افضل ہے لیکن جنگ دیا باسیا میں ایک مستند بندہ ماں اور مستند گل کر لگا ماں اے نہیں کہ 4 پڑھ کے تے ممبر تے چڑھ گیا تے آپ نو مولوی کہنوان لگ پیا نا میں ایک مستند آدمی ہاں اور جناب 10 سالہ مدرسے دی اندر تعلیم حاصل کر کے احادیث دیاں کتاباں پڑھ کے ذمہ داری نال گل کر لگا ماں نفل نماز دی ایڈی قدر ہے لیکن تو نفل نیتے ہومن اللہ تے سامنے کھڑا ہومیں ادھروں تیری ماں تینوں آواز دے دے ادھروں تیرا ابو تینوں آواز دے دے شریعت کہندی گے نفل توڑ دے پہلے اپنے ابے دی گل سن لے پہلے اپنی ماں دی گل سن کچی گل نہیں پکی گل ہے ماں آواز مارے نفل توڑ دیو ابا آواز مارے نفلی نماز توڑ کے گل سن ایڈا مقام ہے ماں باپ دا تسی کہو کہ دلیل کتھے آ دلیل صحیح البخاری اندر بخاری نو جان دے ہو صحیح البخاری حدیث دی کتاب تو واقف ہو اصح الکتب بعد کتاب اللہ قرآن پاک تو بعد میرے پیغمبر دیاں حدیثاں دی صحیح ترین کتاب بخاری سن لو اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا برام اللہ دے ولی نے نام ولی جریج
کی نام ہے بری جریج نماز پہ پڑھتے نے نفل ادا پہ کر دینے تے امیاں آ گئی آکے کہندی ہے بے جریج میری گل سننا دے ولی نے آکھیا میں تے اللہ دے سامنے کھڑا میں کیوں گل سنا میں کچھ جواب دے ماں انتظار کر دی رہی کچھ نہ بولے پھر آکھیا بے جریج میری گل سننا میں تینوں بلان دی پہیاں نہ جواب دیتا ترے بری ماں نے بلایا تے حضرت ولی جریج نماز پڑھ دے رہے اللہ تے جان لگیا ماں کی کہندی گے سن لو گل جان لگیا ماں کہندی گے میری گل نہیں سنی اللہ کرے تینوں نہیں دیر تک موت نہ آئے جنی دیر تک کسے بدکارا دا منہ نہ بیغ لوے ایک گل زبان چکا کے چلی گئی ماں وقت گزریا دور گزریا زمانہ بدلیا حالات بدلے اللہ دے ولی عبادت اندر مصروف نے اپنی کٹیا دے اندر پینڈ دے بندے آ گئے نے انہاں اللہ دے ولی نو کڑ لیا کٹیا چو بار تے مارن لگ پینے کٹی جا رہے نے ماری جا رہے نے تے ناڑے جناب دعا پوچھ دے نے بھائی میں نو مار دے کیوں دے میری غلطی دسو میرا گناہ دسو قصور دسو وہ کہندے نے تیرا گناہ ہے آؤ ناڑے اللہ دیاں عبادتاں کرنے تے ناڑے بدکاریاں کرنے آپ فرماتے نے میں تے کوئی بدکاری نہیں کیتی وہ کہندے نے رات بچہ عورت نے جنم دیتا ہے تو کہندی یہ بچہ ولی جریج دا ہے فرمایا ایک کام کرو نا اس عورت نو میرے کو لے کر کے دے بچے نو میرے کو لے کے آونا بچہ رب دے ولی کو لے آمدہ گیا اللہ دے ولی نے نماز پڑھی ہے وضو کیتا ہے 2 رکعت نفل نماز پڑھی گئے تے نماز پڑھ کے بچے دے سر تے ہاتھ رکھ گئے اور فرماتے نے بیٹا بول کے دس تیرا باپ کون ہے 2 رکعت نفل نماز دی برکت دے نال اللہ تعالیٰ نے اس بچے نو زبان عطا کر دیتی گئے وہ بچہ زبان چو بولن لگ پی گئے کہندا میں ولی جریج دا بیٹا نہیں میں فلاں بکریاں دے چرواہے دا بیٹا ماں ایتھے بھی گل سمجھ لاؤ اللہ دے ولی نے 2 رکعت نفل پڑھنے تے نفلاں دی برکت نال دودھ پیندے بچے نو زبان لب گئی ہے لیکن اوتھے 2 نفل پڑھ دے پیسن تے ماں دی گل نہیں سی سنی کی بنیا حضرت ولی جریج اندر اپنی کٹی اندر گئے مسکران لگ پہ اچھی اچھی مسکران لگ پہ پھر دے بندے کہندے نے ولی جریج خیر گل کی گئے فرماتے نے میں تاپیا مسکرانا ماں آج میری ماں دی بدعا میں نو لگ گئی ہے جڑی گل میری ماں نے آکھی سی نا وہ گل آج پوری ہو گئی ہے آج میں نے ایک بدکارا دا منہ ویکھنا پہ گیا ہے جھانگ تے عباسیا ذرا دل تے ہاتھ رکھ کے گل نو سوچتے صحیح نا اللہ دا ولی سی پڑھدا نماز پیاسی کھڑا رب دے سامنے سی ماں دی بدعا تو پھر بھی نہیں بچ سکیا ولی ہو کے نہیں بچ سکیا نماز پڑھن دے باوجود نہیں بچ سکیا اللہ دے سامنے کھلون دے باوجود نہیں بچ سکیا تو تے ولی بھی نہیں تو تے نمازی بھی نہیں پھر گاڑیاں کیویں ماں نو کر لینا گستاخیاں کیویں ماں دیاں کر لینا بے ادبیاں کیویں ماں دیاں کر لینا نانا ویرا ماں باپ دا دل نہ دکھایا کر ماں باپ نو تنگ نہ کریا کر اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ اکبر اللہ اپنے ماں باپ کا تو دل نہ دکھا اپنی جنت کو خدا کے لیے دوزخ نہ بنا اپنے ماں باپ کا تو دل نہ دکھا اللہ اکبر اللہ جڑی آیت میں شروع اندر پڑھی گئے وہ آیت سن لاؤ فرمایا بایا سالونا کا ماذا ينفقون کل ما انفقتم من خیر فللوالدین اے میرے محبوب پیغمبر لوگ تواڈے کولوں سوال کردے نے اسی اللہ دے راستے چ خرچ کرنا ہوے تے کدے تے خرچ کریا کریے فرمایا کل ما انفقتم من خیر فللوالدین سب تو پہلے خرچ ماں باپ تے کریا کرو میں حدیث دی روشنی چ گل کرنا وا
ابے تے خرچ پہلے کرنا ہے، بچیاں تے خرچ بعد اندر کرنا ہے، امی تے خرچ پہلے کرنا ہے، اپنی بیوی تے خرچ بعد اندر کرنا ہے۔ اللہ اکبر اللہ، اس شریعت دا مسئلہ ہے۔ اپنے ماں باپ کو پہلے دیا کر تے اپنے بچیاں نو بعد اندر دیا کر۔ تسی کہو گے دلیل کتھے لکھی گئے؟ دلیل صحیح البخاری وچ لکھی گئے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، 3 بندے جا رہے سن، رستے دے اندر طوفان آ گیا، غار وچ چلے گئے، غار دا دروازہ بند ہو گیا، کہنے لگے اپنیاں نیکیاں یاد کرو۔ ایک نے اپنی نیکی اللہ سامنے رکھی، اینا کبوہ کھلیا، دوسرے نے رکھی اینا کو اور کھل گیا، تیسرا کھڑا ہو گیا تے کی کہندے سن لو، اللہ اکبر اللہ، تیسرا کھڑا ہو کے کہندا اللہ میں بکریاں چرایا کردا سا، ایک دن میں بکریاں چراندا لیٹ ہو گیا تے میں جدو شام نو گھر آیا ہاں، میری امی تے میرا ابو میرا انتظار کردیاں سو گئے نے، لیٹ ہو گئی ہے تے میں گھر پہنچیا تے میں کی ویکھیا میرے بچے بھوک دی وجہ تو روندے پے سن، میرے بچے بھوک دی وجہ تو جناب بلبلاندے پے سن تے میری بیوی کہن لگی جلدی کرنا، دودھ دھو کے لے کے آ بچیاں نو پلا دے گئے تے میں جلدی بکریاں دا دودھ دھو لیا تے دھو کے برتن اندر ڈال کے تے میں اپنے ماں باپ دے کمرے وال ٹر پیا، میرے بچیاں نے میرے پیراں نو پکڑ لیا، ابا بڑی بھوک لگی گئے، ابا بھوک نال برا حال پیا ہوندا ہے، ابا دودھ پلا دے، میری بیوی کہندی ہے انہاں بچیاں تے ظلم نہ کر، بچے بڑے پیاسے نے، بچیاں نو دودھ پلا دے بکریاں دا، تے میں آکھیا نا جنی دیر تک میرے بڈھے ماں باپ نہیں پین گے انی دیر تک میرے بچے نہیں پین گے۔ اللہ سونیا میں اپنے ماں باپ دے کمرے وچ گیا ہاں دودھ دا برتن لے کے، میں کی ویکھیا میرے بڈھے ماں باپ میرا انتظار کردیاں بھوکے ہی سو گئے نے تے میں پیالہ پکڑ کے اپنے ماں باپ دے سرانے کھڑا ہو گیا ہاں، میرے بچیاں دیاں چیخاں میرے کناں وچ پیندیاں نے، میری بیوی دے تانے میرے کناں وچ پیندے نے۔ اللہ سونیا میں اپنے بچیاں دی پرواہ نہ کیتی، اپنی بیوی دی پرواہ نہ کیتی، حتیٰ کہ میرے بچے روندیاں بھوکے سو گئے، کرلاندے سو گئے، میری بیوی بھی سو گئی تے میں دودھ دا پیالہ پکڑ کے اپنے ماں باپ دے سرانے کھڑا رہیا، حتیٰ کہ میری امی ابو اٹھ پیانے تے میں انہاں نو دودھ پلا دیتا ہے۔ اللہ سونیا میں ایک کم اگر تینوں چنگا لگا ہے میرا ایک کم کرنا، اگر تینوں اے میرا عمل پسند لگا ہے میرا ایک کام کرنا، اگر تینوں اے میرا عمل پسند ہے، ماں باپ دے خاطر بچیاں نو رلانا اگر تینوں پسند ہے، اللہ سونیا ماں باپ دی بھوک دا پہلے خیال کرنا، بچیاں دی بھوک دا بعد وچ خیال کرنا، اللہ کرے عمل میرا تینوں پسند ہے تے ساڈی مدد فرما دے۔ میرے پیغمبر فرماتے نے ہجی اس بندے تے دعا والے خط واپس نہیں سن لوٹے، اللہ نے غار دا دروازہ کھول چلے آئے۔ حضرات عزیز وقار ماں باپ پہلے تے بیوی بچے بعد اندر، پہلے کھلا اپنی ماں نو، پہلے کھلا اپنے باپ نو، پہلے دے اپنی ماں نو، پہلے دے اپنے باپ نو۔ یہ واقعہ ایڈا مشہور ہے کہ پہلے کتاباں وچ ہوندا، اے سکول دیاں کتاباں ہوندا سی نا پہلے، بڑے بڑے چھوٹے بچیاں نو کی پتہ ہے، تاں ہی اج کل ماں باپ دے گستاخ ود گئے نے، جدوں تک حکومت نے وچوں کڈ لیا، ہن تے نہیں ہے واقعہ، جویں ماں باپ دا ادب دلاں چ نکلیا جاندا ہے، گستاخ ودی جاندے نے۔ گستاخا ساڈا ملک اندر دن بدن مغربی تہذیب آ رہی ہے، جو کام وہ کرتے ہیں اسی کرنے ہیں، وہ بھی مدر ڈے مناندے سن، ہن ساڈے سکولاں چ بھی لوکاں مدر ڈے شروع کر دتا۔ اچھا مدر ڈے تا ہو گیا تے ابے دا کوئی دن نہیں،
ماں دا تو چلو دن منا لیا تے پیو دا باپ دی کوئی حیثیت نہیں، باپ دا کوئی مقام نہیں، جڑا محنت کرتا ہے مزدوریاں کرتا دا کوئی مقام نہیں۔ اور پھر ایک اتھوں دا انصاف ہے کہ ایک دن مدر ڈے بنا لیا تے پھر ساری زندگی ماں باپ دی گستاخی کیتی۔ ایتے یورپ دے گندے لوگاں دا طریقہ ہے، او ماں باپ نلنج کر دینے۔ ایک دن مدر ڈے منایا اور ماں دے کول چلے گئے، باپ دے کول چلے گئے، اتھے جا کے جناب پھرے ترے، اور پھر سارا سال ماں باپ نو کدی پوچھے ہی اور جنہ دے کول کتیاں نو کھوان نو پیسے وادو نے، اور جڑے اپنے گھراں دے وچ کتیاں نو رکھ دے نے، اور جڑے اپنے بیڈ روماں تے نال کتیاں نو سوا دے نے، ماں باپ نو اولڈ ہاؤس وچ سٹ دے نے۔ تسی انہاں اقبال نے کیا خوب آکھی ہے، ہر شام جاتے ہوئے سورج یہ درس دیتا ہے، مغرب کی طرف جاؤ گے تو ڈوب جاؤ۔ ہر سورج جاندہ درس دیندہ ہے کہ مغرب دے پیچھے نہ لگی آجے، اگر مغرب کے پیچھے جاؤ گے تو ڈوب جاؤ گے۔ آج جیسی مغربی تہذیب اپنے آپ میں رنگ رہے ہیں۔ ایک دن ماں دا منا لیا، پھر جنی سارا سال ماں دی گستاخی کیتی، سارا سال باپ دی بے ادبی کیتی، نا اے اللہ دے بندے، او دینی کیڑا جڑا ماں تو بغیر ہو، او دینی کیڑا جڑا باپ تو بغیر ہو بے۔ ہر دن ماں دا، ہر دن باپ دا، ہر دن ماں باپ دی عزت دا، ہر دن ماں باپ دے مقام دا۔ اللہ کو اکبر، اللہ توجہ کر رکھی جائے۔ ہاں پھر بس گفتگو مکانی چاہیے بیٹا۔ کیوں جی کیٹ افطاری دا شیڈول میں دس دیو نا پھر ایو تو میں نے بھی پتا بھی تقریر کدو چھڑا میں 7 بجے۔ اچھا وہ ٹھیک ہے۔ اللہ کو اکبر، اللہ بس 5 منٹ گل مکائیے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، خدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ ایک مسئلہ ہور سن لو گل مکائیے۔ اگر تیری بیوی بد کردار بد زبان تیرا ابا کہندا نو طلاق دے دے، تینو طلاق دے دینی چاہیے دیئے۔ اے باپ دادا بے دلیل کتے لکھی ہے؟ دلیل بخاری اندر تے کرو بخاری، کدی کھولیا تے کرو بخاری وچ لکھیا کیے۔ اللہ کو اکبر، سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے پتر نو ملن آئے نے، دروازہ کھٹکھٹایا، اگو آواز آئی کون؟ فرمایا اسماعیل کتھے؟ آخے خرے کتھے؟ آونا کدوں؟ خرے کدوں آونا ہے؟ کردہ کیے؟ خرے کی کردہ ہے؟ کھاندے کیو؟ میں پکھے نگے کوئی حال نہیں۔ اچھا چلو اسماعیل آوے تینو کہہ دیویں اے چگاٹ تیری ٹھیک نہیں، چگاٹ بدل دے۔ چلے گئے شام نو حضرت اسماعیل گھر آئے تے اپنے گھر دی گلی وچ بڑے نے تے اپنے ابے دی خوشبو محسوس کر لئیے اور فرماتے نے تے خوشبو میرے ابے دی جاپ دی حضرت نو تانگ خیسی ملنے دی باپ دی گھر آؤندے تے پوچھ دے دسو ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ بکری بنائیا پر آؤندی اس نو جس دے دل دی دبائیا۔ کون آیا سی گھر اندر؟ آخے ایک بابا جی آیا، کی پوچھیا؟ اے پوچھیا تو کی آکھیا؟ میں آکھیا جاندہ جاندہ کی کہہ گیا ہے؟ آخے جاندہ جاندہ کہہ گیا چگاٹ بدل لینا، تیری چگاٹ ٹھیک نہیں۔ حضرت اسماعیل فرماتے نہیں جی کرنا، ایتھوں قدم اگے نہ پٹی، میرے گھروں باہر نکل جاؤ، جا میں تینوں طلاق دیتی، میرے گھروں نکل جاؤ۔ وہ کہتی کہ میرا گناہ کی ہے؟ آپ فرماتے نہیں تیرا گناہ ہے وے تو میرے ابے نو پسند نہیں، تو میرے ابے نو پسند نہیں، جڑی عورت میرے ابے نو پسند نہیں میں نو بھی پسند نہیں۔ 18 جناب 2018 دا جوان کہندا ہے ابا کہندا بیٹا ہے لڑکی میں نو پسند نہیں، ابا جی تو انو پسند ہوئے نہ ہوئے میں نو تے پسند ہے، میں نو تے چنگی لگ دی گے نہ زندگی میں گزارنی ہے تسی تے نہیں گزار
گزار دی ادھروں کہندا ہے میرے ابے نو پسند نہیں ادھر کہندا مینوں جو پسند ہے کلا دیتا نویں شادی کر لئی پھر حضرت ابراہیم آئے اتفاقاً حضرت اسماعیل کرے نہیں دروازہ کھٹکھٹایا کون فرمایا اسماعیل کتھے آخے جی اسماعیل آندے ہونگے تسی آجو میں تو انو کھانا کھلاواں پانی پلاواں چاہ پلاواں بے جاؤ فرمایا بیٹا گزارا کیوں ہوندہ ہے بڑا سونا گزارا ہوندہ ہے لوگ کی روٹیاں کھاندے نے اسی بوٹیاں کھانے ہیں اللہ دیاں نعمتاں بڑیاں نے دل خوش ہو گیا فرمایا اسماعیل آبد السلام کمی تنالے کمی چگاٹ بدلم دی لوڑ کوئی نہیں چگاٹ بالکل ٹھیک ہے شام جناب اسماعیل آئے سارا واقعہ دسیا کوئی پیغام دے گئے ہاں ہاں کہہ گئے چگاٹ ٹھیک ہے فرمایا کرما والی تینوں مبارک ہوئے تو میرے ابے نو پسند ہے تے جڑی بیوی میرے ابے نو پسند ہے او مینوں بھی پسند ہے جنوں میرا ابا پسند کردا انہوں میں بھی پسند کرنا باپ دی پسند دی شادی دا فائدہ کی ہویا لوگو تاریخ اٹھا کے دیکھو اس عورت دی نسل دے وچوں اللہ نے محمد رسول اللہ نو پیدا کر چھڑیا ہے عورت دی نسل دے وچوں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے کیڑی عورت دی نسل جیڑی عورت پسند باپ دی سی لوگو اپنے ماں باپ دی عزت سکھ لو قدر سکھ لو میں لکھ کے دے سکنا قرآن سر تے رکھ کے کہہ سکنا قسمہ چک کے کہہ سکنا جیڑا بندہ جتوانو او بلندی تے چڑیا نظر آئے گا او دی شان ویک کے تسی کہو یار ایڈی شان میں لکھ کے دے سکنا او دی شان دے پیچھے یا دی ماں دی دعا ہوئے گی یا دے باپ دی دعا ہوئے گی ماں باپ دی دعا تو بغیر بندہ کدی بلندی تے نہیں جا سکتا وآخر دعوانا الحمدللہ رب العالمین کرنے ہیں جی ماشاءاللہ جڑا تو اڈا وجہ کہہ کرنی پینی میں تو سیدھا ماشاءاللہ ہے نا اللہ تن برکت دے اے جی فوت شدگان واسطے دعا کرنی ہے حاجی اللہ بخش صاحب اور اسی طرح حاجی خدا بخش صاحب حاجی ذوالفقار ظفر پٹی صاحب اور دیگر جتنے فوت شدگان نے سب واسطے قاری صاحب دی والدہ صاحبہ بیمار نواز سے دعا کرو اللہ ندی صحت عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں گھر اندر اسپتال اندر جتنے بیمار نے سب نے شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما یا اللہ پریشانیاں دور فرما یا اللہ دکھی دلان دے دکھ دور فرما یا اللہ جتنے مسلمان فوت ہو گئے کروٹ جنتیاں بہارا نصیب فرما یا اللہ جننے مرحومین دے نام لکھ کے دیتے گئے یا اللہ سب دیاں قبراں روشن فرما سب دیاں قبراں ٹھنڈیاں فرما سب دیاں قبراں تے رحمتاں دا نزول فرما اللہ بیماراں نو شفا دے دے بے اولادیاں نو اولاد دے دے اللہ پریشانیاں دور کر دے میرے مولا کریم پوری دنیا تے جتھے جتھے مسلمان مظلوم نے مظلومہ دی مدد فرما دے